اچھی کہو آمین وافی والی کہو آمین ہمارا داتا خدا اور کیا چاہیے مشرک نہ بولے جڑا اللہ تعالیٰ نو منن والا بولے پڑھئے ہمارا داتا خدا اور کیا چاہیے جڑا میرے نال پڑھے اللہ انہوں مکہ مدینہ وگا دے پھر پڑھو نہ پڑھو ہمارا داتا خدا اور تو انہوں اللہ دی قسم دے سارے اچھی میرے نال پڑھو ہمارا داتا خدا ایتھے کئیاں جناب ایتھے تے کجرہ تے مجرے پڑھ لگیا نہیں شرمان دے ڈوما تے ڈرامے گان ولکیا نہیں شرمان دے تسی اللہ دی توحید دا ترانہ پڑھ لگیا شرمان دے جو جی پڑھو ہمارا داتا خدا ہمارا داتا خدا ہمارا داتا خدا اور کیا چاہیے چوانو سارے پڑھو جڑا نہ پڑھے شاءاللہ دی سم بند ہو جائے اے نہیں بند ہوں دی ہے قیامت تک نہیں جان چھوڑنی ہمارا پڑھو پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا سانو کنجرہ تے دوڑے نہیں آتے جڑے تینوں پڑھ پڑھ کے سنائیے سانو ملنگا دیاں کہانیاں نہیں آتی ہیں جنہیں تینوں پڑھ پڑھ کے سنائیے سانو رب دا قرآن آتا ہے یا پیغمبر دا فرمان آتا ہے ہمارا داتا خدا ہمارا داتا خدا ہمارا داتا خدا وہ تینوں قبرہ دی پوچھا مبارک تے سانو اللہ دی ذات دی عبادت مبارک ذرا کھچ کے اے خدا اے خدا داتا کو بریک نہ لگے ہمارا داتا خدا ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے آؤ میں پیغمبر دا فرمان سناوا میرے محبوب پیغمبر لکھے سنا صحیح البخاری دی حدیث ہے ان عائشہ تا قالت ان النبی صلی اللہ علیہ وسلم قال لا یادو رکعتین قبل غلاتی میرے پیغمبر دی ماں میرے پیغمبر دی زوجہ محترمہ ماں عائشہ فرماتیاں نے کہ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ سونے ہو نمازاں زور دیاں فرض دیاں تے باب دیاں گلاں نے نوافل دیاں تے میرے سونے ہو اے میرے پیغمبر علیہ السلام دی ماں زوجہ محترمہ ماں فرماتیاں نے فرض دیاں گلاں تے فرائض دیاں باب دیاں نے میرے تیرے نبی نے کدی فجر دیاں دو سنتا بھی نہیں سن چھڑیاں اسی کدی فرض بھی پڑھے بولو جلسے سننے تے کرانے تے سوکھے نے ایتھے کئی جلسے کرانے والے بے نماز نے میرے پیغمبر نے کبھی فجر دیاں سنتا بھی نہیں سن چھوڑیاں تو ظالمہ فرض بھی نہیں پڑھ دو کیا فائدہ جلسے کران دا کہ آپ کا کرنے دے چسکے واسطے جلسے سننے جا چلا جا میں بھی چلا جا میرا بھی بیان کرن دا فائدہ نہیں تیرے سنن دا فائدہ نہیں فائدہ تے کدوں ہوئے گا جدو سنان والا بھی عمل کرے تے بولو سنن والا بھی اچھے بولو سنن والا بھی میں تو اڑے شہر دا مولویاں تا نہیں بول دے بولو سنن والا بھی
نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کے دوسرا فرمان سناوا میرے پیغمبر دی صحیح مسلم کتاب المسافرین دی حدیث ہے ان عائشہ رضی اللہ تعالی عنہ ان نبی صلی اللہ علیہ وسلم قال توجہ میرے وال قال رکعت الفجر خیر من الدنیا و سبحان اللہ خیر من الدنیا وما فیہا ماں جی فرماتی نے میں اپنے پیغمبر اپنے خاوند پوری کائنات دے پیغمبر دی زبان وچوں سنیا میرے نبی فرماندے نے انج ترجمہ کر لو نبی پاک فرماندے نے مینوں ان دنیا دی دولت قیمتی نہیں جنہ مال و متاع تے کوٹھیاں قیمتی نہیں جنیاں میں محمد نو فجر دیاں دو سنتاں قیمتی نے اسی جناب مال دے پیچھے اپنیاں نمازاں چھڑ دینے ہیں دکان کھلی ہے لیکن نماز جانتی ہے جائے کوئی پرواہ نہیں نماز چکی لبنا ہے ادھر ادھر پہ یہ لبنے رہے میرے پیغمبر پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم میں پنجواں فرمان نبی پاک دا سنان لگا روایت صحیح البخاری اندر کتاب المواقیت دے اندر آندی ہے صحیح مسلم کتاب المساجد دے اندر حدیث آندی ہے میرے پیغمبر نے فرمایا اوے لوگو فرشتے فجر دے ٹائم آ کے دے بندرے دی حاضری لاندے نے فجر دے وقت آ کے فرشتے رجسٹر پکڑ لیندے نے میں اپنے کولوں کہاں تے مینوں پکڑ میں پیغمبر دا فرمان سناوا فرمایا یتعاقبون فیکم ملائکۃ باللیل وملائکۃ بالنہار ویجتمعون فی الصلاۃ العصر وصلاۃ الفجر ثم یعرج الذین باتوا فیکم فیسألهم وهو اعلم بهم کیف ترکتم بعدی سبحان اللہ کیف ترکتم بعدی فیقولون ترکناہم وہم یصلون وآتیناہم وہم یصلون میں نبی پاک دی عربی عبارت دی حدیث تیرے سامنے پڑھ کے سنا دیتی ہے میرے نبی فرماتے ہیں فرشتے صبح دے وقت تے رات دے وقت واری واری اسمانہ تو لتھ دے بھی نے تے اسمان ول جان دے بھی نے میرے نبی فرماتے ہیں ایک فجر دے وقت فرشتے آ کے تے بندے دا رجسٹر چیک کر دے نے کیڑا آیا ہے کنے نماز پڑھی ہے ہوئے ہوئے بدبختہ تینوں اللہ دے کار دیاں حاضریاں لواندیاں خیر حاضریاں لواندیاں مہینے بیت گئے نے تیری صحت تے کوئی فرق نہیں پیا کالج یونیورسٹی اندر مٹے دی حاضری 1 2 دن 3 دن 4 دن لیٹ ہوئے تے ٹیچر انتظار کر کے نہ خارج کر دیندا ہی ہوئے او میں تے تو دنیا اندر کدی سوچیا اس بے نماز نے کدی سوچیا جن نے اللہ دے در دیاں غیر حاضریاں لواندیاں مہینے کٹ دیتے نے غیر حاضریاں لواندیاں جناب سال کٹ دیتے نے کیا مینوں تینوں اس بندے دا ٹینشن کیوں نہیں اس وجہ تو کیونکہ دین دے ول رجحان نہیں میرے پیغمبر فرماتے جدوں فرشتے آسماناں ول چڑھدے نے عصر دے وقت تبدیل ہوندی ہے انہاں دی ڈیوٹی تے اللہ فرماتے نے کیف ترکتم بعدی سبحان اللہ او میرے فرشتے او مینوں اے تے دسو نا جدو اسی آئے جدو تسی میرے وال آئے ہوتے میرے بندے کی پہ کر دے سن یہ نہیں کہ اللہ نو پتا نہیں کہ میرے بندے کی پہ کر دے سن اصل اندر اللہ اپنے نمازیاں بندیاں دی تعریف اپنے فرشتیاں دی زبان وچوں سننا چاہتے ہیں تے اللہ دے فرشتے کہندے نے نبی پاک نے فرمایا فیقولون ترکناہم وہم یصلون اللہ سنیا جدو اسی زمین وال گئے ساں تیرے بندے نماز ہی پہ پڑھ دے سن جے واپس آیا تے تاں بھی نماز ہی پہ پڑھ دے سن ہن جڑا بندہ چاہتا ہے کہ میرے فرشتے میری حاضری فرشتے لوان پکی انشاءاللہ وعدہ کرو فجر دی نماز جماعت نہ پڑھ دی ہے پکی گالے سارے ہاتھ چکو جڑے پڑھ دے نے بھی چکو ماشاءاللہ اسے واسطے توجہ فرماؤ فذکرونی اللہ تو جزائے خیر عطا فرمائے فذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون آؤ میں کہ جناب 6واں نبی پاک دا فرمان پڑھا روایت ہوندی ہے مسند احمد اندر 1320
صفحے تے ابن جناب سنن ابی داؤد اندر 2608 صفحے تے ابن ماجہ جامع ترمذی اندر حدیث دیاں 4-5 معتبر کتاباں اندر پیغمبر دا فرمان آندا ہے میرے نبی پاک نے اس صبح دے وقت واسطے دعا کیتی ہے تے اپنے امتیاں واسطے کیتی ہے میرے پیغمبر فرماتے نے حضرت سیدنا زمرہ غامدی رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی ادھر میرا رکھو میرا آپ فرماتے نے اللہم بارک لامتی فی بکورہا یا اللہ اس فجر دے وقت اس صبح دے وقت اندر میری امت واسطے اللہ رحمتاں تے برکت دا نزول رکھ دے پتہ لگا جڑا سویرے اٹھدا ہے انہوں رحمت اللہ دے پیغمبر دی دعا مل گئی انہوں صحت دی دعا مل گئی وہ دی جناب رزق دی دعا مل گئی جڑا پیغمبر دی دعا چاہتا ہے وہ سویرے اٹھے جڑا پیغمبر دی دعا حاصل کرنا چاہتا ہے وہ صبح اٹھ کے آوے انہوں رزق دی دعا بھی مل گئی انہوں صحت دی دعا بھی مل گئی انہوں بچیاں دی دعا بھی مل گئی انہوں ہر معاملے اندر خیر و برکت مل گئی جڑا بندہ فجر دی نماز آکے پڑھتا ہے آگے نبی پاک دا میں 7واں فرمان پڑھا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے نبی نے فرمایا من صلل غداتا فی جماعت ثم قادا یذکرون اللہ حتی تطلع الشمس ثم صلی رکعتین کانت لہو کاجر الحجۃ و عمرۃ او سبحان اللہ تے کہو ترجمہ میں سنانا کام از کم برکت واسطے او سنیو جی میں قرآن پاک سننا باعث برکت ہے میں میرے محمد دی عربی دی حدیث بھی سننا باعث برکت ہے صلی اللہ علیہ وسلم آؤ میں ترجمہ کراں حضرت سیدنا انس بن مالک فرماتے ہیں میرے نبی فرماتے ہیں جڑا بندہ فجر دی نماز جماعت نہ پڑھتا ہے ادھر توجہ میرے وقت جڑا بندہ فجر دی نماز جماعت نہ پڑھتا ہے پھر جماعت ثم قعد یذکر اللہ پھر فجر دی نماز پڑھن تو بعد اوتھے ہی بیٹھ جاندا ہے یذکرون اللہ تے اللہ دا ذکر شروع کر دیندا ہے مامیاں تے منڈیاں تے گلے نہیں چاچیاں تے نہیں اے اکثر ہوندا ہے فجر پڑھ کے بابے جناب جوان سارے ایک دوسرے دے محلے داراں دے 11 بیلیاں تے گلے تے شکوے کرنا شروع کر دیندے نے میرے نبی فرماتے ہیں جڑا بندہ فجر دی نماز پڑھ کے بیٹھ جاندا ثم قعد بیٹھ گیا پھر کی کرتا ہے کہ یذکر اللہ دا ذکر کرنا لگ جاندا ہے کبھی پڑھتا ہے سبحان اللہ کبھی پڑھتا ہے استغفر اللہ میرے نبی فرماتے ہیں حتی تطلع الشمس پھر انہوں اللہ دا ذکر کردیاں سورج نکل آیا ہے میرے نبی فرماتے ہیں ثم صلی رکعتین پھر انہیں اٹھ کے جناب اٹھ کے انہیں اشراق دیاں 2 رکعتاں پڑھیاں نے میرے نبی فرماتے ہیں کانت لہو کاجر حجۃ و عمرۃ اللہ پاک نو اے بندہ اینا پسند لگدا ہے فجر پڑھن تو بعد دے اندر ذکر کرن تو بعد 2 رکعتاں اشراق دیاں پڑھدا ہے اللہ اینو ایک حج تے عمرے دا برابر دا ثواب عطا کر دیندا ہے سبحان اللہ